جن شاکر محبت عبداللہ محبت سے دل میں دل گیا ہے میرے پاک نبی نے فرمایا اگر میدان حشر کے اندر دل کرے میرے ملن دے تو پھر آج ہمیں حوض کوثر دے محمد کریم حوض کوثر دے اپنی پیاسی امت نو جان دے پیالے بھر بھر کے پلا دے یار جس نبی نہ تو پیار کرن واسطے دلیل منائے اس نبی نے تیرے واسطے پیاسی امت واسطے حوض کوثر دا انتظام کیتا ہے ذرا سوچیا تے کر کلمہ کا کے سوچیا کر حوض کوثر تے ملاقات نہ ہو سکے فرمایا پھر آ جائیں جتنے نیکیاں تلدیاں پئیاں نے میزان دے کول آ جاویں میں میزان دے کول کھڑا ہو کے اپنی امت دے نام اعمال ویکھ رہا ہوں گا اس واسطے عمل کرن لگے بھی سوچیا کل قیامت دے نبی نے عمل بھی دیکھنے نے یار جڑا درود پڑھیا ہے او دے فرشتے تیرے نام اعمال دے اندر لکھ لیا ہے او درود جڑا زبان بندے دل دے اندر پڑھی انہاں دے لال جیب پا کے تیرے کول لا دے اور صحابے نے پوچھا سنیا حوض کوثر تے ملاقات بھی نہ ہوئے ہن تواڈے کول میزان تے ملاقات بھی نہ ہوئے تے پھر کتے ملاقات ہوے گی میرے لجپال نبی نے فرمایا جے حوض کوثر تے نہ ملے میزان تے نہ ملے جتنے نیکیاں دنیا جا رہی ہیں تے پھر آ جائیں پل صراط میں اوتے کھڑا ہو کے اپنی امت واسطے دعا پہ مناواں گا رب سلم امتی یا اللہ میری امت نو سلام دے نال پل صراط کو گزار دے جس نبی دے نال تو بے وفائی پیا کرنا ہے دنیا داری نال تے رشتہ داری تے تعلق داری دے نال او کوئی کم نہ ہونیا نبی غار وچ تیرے تے میری بخشش دی دعا لے رویا میرا نبی تے تیرے تے میرے واسطے رونے دعا مانگدے رہے غار دے اندر دعا پہ مانگدے نے میدان حشر کے اندر پیاسی امت واسطے حوض کوثر کا انتظام کیتا ہے جناب والا میزان تے جا کے تیرے تے میرے نام اعمال کھٹ گئے نے او بغیر زبان تے دل دے اندر پڑھیا درود ساڈے کھاتے وچ رکھ رہے نے بہت سارا تے کھڑے ہو کے تیری تے میری سلامتی دی دعا پہ مانگدے نے فرمایا بیٹی آیت نازل ہوئی ہے محمد کریم غمگین نے اپنی امت واسطے اونچائی دا دے سے حضرت فاطمہ کہیں نے بابا رونا چپ کر دیو لیکن حضور نے فرمایا پہلے حضور رو رہے ہیں حضرت فاطمہ تو سارا سلام اللہ علیہ بھی رونا شروع ہو گئی نے رب نے فرمایا جبرائیل یا رب جلیل فرمایا جا سدرا چھڑ دے سدرا چھڑ کے جا میرے محبوب نبی دے کول چلا جا والا سوف یعطی کا رب کا فتردا جا میرے محبوب نبی نو خوشخبری سنا دے سونیا من مونیا اسی تم اتنا عطا کریں گے اتنا عطا کریں گے تسی راضی ہو جاؤ گے خود بھی چپ کر جاؤ اپنی بیٹی نو بھی کہو چپ کر جا تے سونیا رب آندا ہے اسی اتنا عطا کریں گے اتنا عطا کریں گے حضور رو رہے اچانک چہرے تے مسکراہٹ پھیل گئی ہے جب چہرے تے مسکراہٹ پھیلی ہے صحابہ نے پوچھا سونیا پہلے تے رو رہے سو ہن اچانک ہنسن لگ گئے فرمایا ہاں جبرائیل آیا ہے اور نے آگے خوشخبری سنائی ہے سونیا چپ کر جا جتنا تو منگے گا اسی دے جاؤں گے صحابی نے پوچھا سونیا رب نے کیا ہے اسی عطا کریں گے تسی راضی ہو جاؤ گے دسو تے صحیح نا تسی کدوں راضی ہو گے سنو یار نبی دی محبت دے وفا دے سننا حضور فرماتے ہیں میں اودوں تک راضی نہیں ہونا جدوں تک میرا ایک امت بھی جہنم دے اندر ہوے